اولاد کوئی نہیں تے میری ماواں بہناں جا کے درباراں تے شرک کردیاں نے پئیاں میری بہناں گھر چ مصلا ڈالا ہے تے استغفر اللہ و اتوب دیاں تسبیحاں کرنیاں تو شروع کر دے اگر رب تینوں اولاد نہیں دے گا مینوں پھڑ لے استغفار کیجئے کثرت نہ توبہ کیجئے استغفار دیاں بڑیاں برکتاں نے قرآن نے کیا نا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا میں 5 انعام دیاں گا جدو استغفار کرو گے مال دیاں گا او بے اولادو استغفار کثرت نہ کرو مال کو نہیں استغفار کثرت نہ کرو اگر انسان کاروبار کو نہیں استغفار کثرت نہ کر اگر بارش بند ہو گئی ہے استغفار کر باغات سوکھ گئے نہیں استغفار کر دکان چل دی نہیں استغفار کر دکھ مصیبت ٹل دے نہیں استغفار کر جگاں دے پیر فرماندے نے من لزم الاستغفار جیڑا بندہ استغفار نو لازم پکڑ لیندا ہے من کلی ہم من مخرجا اللہ انہوں دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چو ایویں کر دینے جویں مکھن چو آسانی نہ وال کھچ لئیدا ہونا ہی استغفار کا دمہ تویز آلیا کو نسے جانے دائی وہی تویز کوئی کسے قبر دی کھے چھاندہ پیا اولاد کوئی نہیں تے میری ماما پہنا جا کے دربارہ تے شرک کر دیا نے پئیاں میری پہنا گھر مصلا ڈالا ہے تے استغفر اللہ و اتوب دیاں تسبیحاں کرنیاں تو شروع کر دے اگر رب تینوں اولاد نہیں دے گا مینوں پھڑ لے قرآن غلط ہو سکدا بولو حضرت امام حسن بصری دے کول ایک بندہ آیا آن کے اندر امام صاحب بارش نہیں پہ رہی دعا کر دیو آپ نے فرمایا استغفار کر دوجا آیا مال کو نہیں جی کاروبار ڈاؤن ہو گیا فرمایا تو بھی استغفار کر تیجا آیا اولاد کوئی نہیں فرمایا تو بھی استغفار کر چوتھا آیا جی میری فصل سوکھ گئی فرمایا تو بھی استغفار کر کول ایک درویش بیٹھا سی کہنے لگا امام صاحب یہ بیماریاں مختلف نے تے پوری سارے نو ایک ہی دے چڑی جے پوری ایک ہی دے چڑی جے فرمایا پوری میں امام حسن بصری نے نہیں دیتی رب دے قرآن نے دیتی ہے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا آگیا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا باغ بھی ہرے ہو جان گے نہراں بھی چل پین گیاں اولاد بھی مل جائے گی غم بھی دور ہو جان گے آقا فرماندے نے من لزم الاستغفار من کل ہم من مخرجا ورزقہ من حیث لا یحتسب اللہ رزق اتھوں دین گے جتھوں وہم و گمان بھی نہیں کرے گا اللہ بڑا غفور الرحیم جی 99 بندے دا قاتل ایک صوفی کو نہیں گیا صوفی نو کہنے لگا اللہ معاف کرے گا انہوں نے کہا نا 99 قتل کر کے معافی پہ انہوں نے کہا سینچری تو پوری کرو انہوں بھی ٹپا دیتا 100 بندے دا قاتل آ گیا کہ درویش دے کول درویش سی نا کوئی وہ دیکھو آ گیا کوئی عالم دین سی صوفی بہتے ہوندے نے عالم گھٹ ہی ہوندے تے صوفیاں نے تے لوکاں دے اسلام دا جنازہ کر چھڑیا ایمان دا بیڑا گرک کر چھڑیا آندا جی مینوں اللہ معاف کرے گا انہاں بالکل ایک بستی اوتھے چلا جا بستی نو ٹر پیا راہ دے اندر نا اینو موت آ گئی توبہ جے نے کیتی کو نہیں اے توبہ کرنا جا رہے موت آئی جہنم تے جنت دے فرشتے آئے
جنتی آدھے نے آہ کرنا، جہنمی آدھے نے آہ کرنا. اللہ نے رولا نہ پاؤ، زمین ماپ لو، جدھر تھوڑی ہے وہ لے جائے جی. ہوں جدھر جا رہا ہی ادھر سفر زیادہ سی. اللہ نے زمین نو کیا زمین سنگڑ جا، زمین سنگڑ گئی. بخاری دی حدیث، زمین ماپی گئی. اللہ نے فل فور کیا جنتیو میرے بندے نو چوک کے میری جنت چ داخل کر دیو. اور جیڑا رب ارادے دے اتے 100 بندے دا قتل معاف کر سکتا ہے، تو رمضان چ کتے ویلا بہ کے کاسو دے ڈیر. 3 حدیثاں نے، ایک بندہ روندا ہے انہیں او دی داڑھی تو آنسو ڈگا زمین تے ڈگ پیا، اللہ نے ہمیشہ واسطے جہنم دی اگ حرام. دوجا بندہ جنہیں مکھی دے سر جنہ قطرہ کڈیا ہے، جنہ مکھی دا سر ہے، سر ویکھیا جی مکھی دا. فرمایا جڑی جہنم دی اگ سمندراں دریاواں ندی نالے دے پانی پایا نہیں بوئی دی، جڑا مکھی دے سر جنہ قطرہ کڈیا ہی نا، میں انہیں کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیا کر دینا. تیسرا بندہ کیڑا ہے جڑا گناہ کر کر کے سخت ہو گیا، جنہوں کدی رون آیا ہی نہیں. تیسرا بندہ ہوئے بڑا کوشش کرتا رون دی پر نہیں، اتو آواز آئی رون والا منہ ہی بنا لے، ہی رون والا منہ ہی ویکھ کے تیری زندگی دے گناہ معاف کر دیاں گے. تو ایک باری رون والا منہ لے کے آتے صحیح تے آن کے کہہ نہ بنو، آن کے آتے صحیح میرے کول اے باندے انبار اللہ. ویلا بہ کے نا تے انہوں کدی کیا کر میرے کول اے باندے انبار اللہ، تیری صفت غفار ستار اللہ. میرے کول اے باندے لکھاں خزانے، تیرے کول بخشش دے لکھاں بہانے. میرے کول اے باندے لکھاں خزانے، تیرے کول بخشش دے لکھاں بہانے. تیری ٹھاٹھ رحمت دی بدیاں نو تووے، میرے جے آسی کیوں بے آس ہووے. گناہگار عاجز ہاں بے کس بیچارہ، مگر تیری رحمت دا مولا سہارا. الہی تو اپنی کریمی دا صدقہ، الہی بزرگی رحیمی دا صدقہ. الہی پریشانیاں دور کر دے، غماں دے پہاڑاں نو کافور کر دے. اچھی کہہ دیو آمین. غماں دے پہاڑاں نو کافور کر دے. الہی میں ہر ویلے تیرے دوارے تو منگا، تو دیندا نہ تھکے میں لیندا نہ سنگا. تو دیندا نہ تھکے میں لیندا نہ سنگا. الہی میں ہر ویلے کراں اے دعاواں، قیامت نو میں سدھائی جنتاں نو جاواں. اللہ تھوڑے آن چ دیر ہے وہ معاف کرن چ دیر. اور زمانے دی کنجری کتے نو پانی پیائے تے پانی پیان دی وجہ تو کتے نو پانی پیان دی وجہ کتے نو. کتا پلیت جانور ہے نا، بولیے برتن جو منہ پا دے کتنی دفعہ دھوئی دے؟ 7 دفعہ دھوئی دے. ایویں ہی ہے نا، تو انہیں اپنی جتی جو پانی کڈ کے پیا ہے تے رب نو عذاب پسند آ گئی. اور امام ابن حجر نے لکھا ہے یہ رات بھی بدکاری کر کے جا رہی سی، یہ جسم نپاک ہے، کپڑے نپاک نے، پلیت نے. آواز آئی تیرے کپڑے پلیت نے، جتی پلیت ہے، کتا پلیت ہے، تیری ادا منو اینی پسند آ گئی ہے، میں زندگی دے گناہاں نو نیکیاں چ بدل کے تیرے نام جنت الاٹ کر دیتی ہے. دیکھ لے پہلا داکا رحمت ہے، دوسرا داکا استغفار دا، تیسرا داکا رمضان دا اتکم من النار دا. پہلے چ رحمت، دوجے چ بخشش. تے نہیں ہونا کہ دوجے چ رحمت منگے تے پہلے چ بخشش. انہیں کہا انہیں بخشش دا داکا نہیں، رحمت دا رحمت مانگ. نہیں، اللہ دے تو کسے داکے چ بھی آ جا، اور تیرا کام میں رحمت دے سستے ریٹ دے تیرے گناہاں نو دھونا میرا کام ہے. جہان تے تینو آندا ہے ایک گناہ
تیرا لوکی ویکھن تے دیون دیس نکالا لکھاں گناہ تیرے اللہ ویکھے تے پردے پاون والا بندہ گناہ کر کے جدو اللہ دے سامنے بیندہ ہے نا تے شرمندہ ہوندہ ہے نا شرمندہ اللہ میں اپنے کیتے تے اللہ اندر نبی پاک فرماندے نے شرمندگی وی جڑی ہے نا اے وی توبہ ہے تو شرمندہ ہونا اللہ تاوی تینوں معاف کر دے یار اے تو وڈا رحیم کیڑا ہی پھر اللہ نو اتنی خوشی ہوندی ہے نا اپنے بندے دے آن دی ہن سارے بندے رمضان چاہندے نے نا بھاویں نہ سال نہیں بھی ہونا پھر بھی اللہ نو بڑی خوشی جے تھی ہونا کئی آئے نا جمعے تے بھاویں سال جمعہ نہ بھی پڑھنا اللہ نو پھر بھی خوشی کیوں تھوڑے آن دی اج بھی خوشی ہے کہ چلو سال بعد آئے تے آؤ بول دے نہیں اللہ نو اتنی خوشی ہوندی ہے جگاں دے پیر فرماندے نے ایک بندہ سواری دے اوتے اپنا انہیں سمانے سفر رکھے ہے پانی ہے ستو نے کھجوراں کھان پین دا سامان سواری لدی ہے سفر کر رہا ہے جنگل چ جا کے درخت تھلے آرام کردا ہے سو جاندا ہے سواری غائب ہو گئی اٹھیا بڑا پریشان پہ اتنے نہ کوئی دکان ہے نہ مکان ہے نہ شہر ہے نہ کوئی بستی ہے یار میں تو مر جاگا ہوں یہ چیز سوچدا سوچدا سو گیا تے سون تو بعد پھر اٹھیا سواری دے اتے کھڑی ہے تے نہ راضی ہوندا ہے حدیث مسلم دی ہے آندا اللہم عبدی اللہم انت عبدی وانا ربک اللہ تو میرا بندہ ہے تے میں تیرا رب ہاں راضی ہویا آندا تو میرا بندہ ہے تے میں تیرا تے کہنا کی سی تو میرا رب ہے تے میں تیرا خوشی ایمی ہوئی ہے خوشی دے اندر آڑ کے آندا تو میرا بندہ ہے میں تیرا رب تے حدیث دے الفاظ نے اختاؤ من شدت الفرح اللہ دی اس گل دے اتے اینا خوش ہوندہ ہے رب برشاہ دے دی گل دی وجہ تو مسکرائی جا رہے ہیں میرا بندہ ہے کہتے منو ہی دیا ہے کہتے منو ہی دیا ہے نا کہ اور نو تری کہیں دا بیا اللہ نے جنی خوشی اس بندے نو اپنی سواری دے لبن دی ہوئی ہے نا اور میرے گناہگار بندے ہو کول اینا دے آبا دے پردے میں نہ پاواں دے کون پائے بول دے نہیں کون پائے میری رحمت دا دریا وگدا او دریا وی بے بہا وگدا آؤ میرے بوئے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ تسی جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں میں تھوڑی ہر ایک معاف خطا کراں میں جنت دے ٹکٹ عطا کراں میری ذات دے سہارے منگ دے رو میرے کول ایویں نہ سنگ دے رو تو ہور کسے در تے جاویں نہ کسے اور اگے چولی پھیلاویں نہ رب دے نے میں عطا نہ کراں رحمان نہیں او تمہیں میرے کولو نہ منگے انسان نہیں کدے کولو منگنا اللہ کولو منگنا ہے فرمایا واستغفر اللہ ان اللہ کان عفوا غفور الرحیم فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم سونیا تسی بخشش منگو بے شک اللہ غفور الرحیم ہے کتے اللہ فرما دینے توبو الاللہ جمیعا ایوہ المؤمنون لعلکم تفلحون توبو الاللہ جمیعا اور سارے دے سارے اللہ کو لو توبہ کرو ایوہ المؤمنون اے مومنو لعلکم تفلحون جدو تسی توبہ کرو گے تسی فلا پا جاؤ گے کی ہوئے گا فلا
پا جاؤ گے ایک اور قرآن دا مقام سن لو والذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ ایمان والے پچھلی راتی کی آندے نے اللہ سی ایمان لے آیا ساڑے گناہاں نو معاف کر دے، اللہ سانو عذاب جہنم کو بچا لے۔ یہ صبر کرن والے دنیا دے لوگوں، یہ صبر کرن والے فرما بردار تے اللہ دے راہ خرچ کرن والے، سرگی دے وقت اٹھ کے رب کولو معافیاں منگن والے، تے سارے نبیاں نے بھی اللہ کولو کی منگیا؟ بولو ربنا، بابا جی آدم کی کہہ رہے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ حضرت نوح علیہ السلام کہہ رہے ہیں رب الا تغفر لی وترحمنی اکن من الخاسرین۔ یار دا آواز تھوڑا کھولو، اے یہ نا سپیکر یہ ہوئی ہے۔ میرے بھائی میں دسنا اے چاہنا وا اے میکروفون اے نہیں چلدا، ذرا غور کیجئے توجہ۔ انسان جدوں اللہ دی عدالت دے اندر آوندا ہے، حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، ذرا غور کیجئے، ایک عورت نبی علیہ السلام دی خدمت حاضر ہوندی ہے، کیسے اچھے ہو لوگ سر، آن کے آندی اللہ رسول میں گناہ کر بیٹھی ہاں، زنا کیتا ہے تے منو حمل ہو گیا ہے، تے اللہ دے رسول طاہرنی یا رسول اللہ، اللہ دے رسول منو پاک کر دیو۔ آقا فرماندے نے جا بی بی بچے دا کی قصور ہے، جڑا تیرے پیٹ سے بچے نو جنم دے گی پھر آئی، بچے نو جنم دے گے پھر آگئی۔ اللہ رسول اے بچہ ہے، فرمایا نو کھان پلان دی تے عادت پا، 6 مہینے دا بچہ نہیں، 6 مہینے دا تو دے آچ روٹی دا ٹکرا پھڑایا تے جگہ دے پیر کو پھر آگئی۔ اللہ رسول طاہرنی یا رسول اللہ، اللہ دے رسول منو گناہ تو پاک کر دیو۔ جگہ دے پیر دے صحابہ انو لے جاندے نے تے جا کے انو لگے نے رجم کرن، زمین چ گٹیا تے پتھر وج رہے نے، اے دی روح جیڑی یہ نکل جاندی ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اے دا جنازہ پڑھان لگے نے۔ جدو جنازہ پڑھان لگے نے میرے تیرے پیر و مرشد تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا انہیں تے بدکاری کیتی ہے تے تسی دا جنازہ پڑھا رہے ہو۔ آقا فرماندے نے سن لے عمر لقد تابت توبتن لو قسمت بین 70 من اہل المدینہ لوسیت وحل وجدت توبتن افضل من ان جادت بنفسیہا للہ تعالی۔ انہیں اللہ دی رضا واسطے اپنی قربانی دے دیتی ہے۔ عمر تو انہیں بدکاری کیتی ہے، رب نو دی توبہ اتنی پسند آئی ہے کہ مدینے دے 70 گناہگار آتے ایدی توبہ تقسیم کر دیتی جائے، اللہ عمر انہوں بھی انہاں 17 نو بھی اللہ جنت عطا کر دے۔ ایدی توبہ اتنی پسند آئی۔ ذرا غور کیجئے میرے بھائیو، یہ وہ لوگ نے نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت بریدہ بیان کر دینے، مائز بن مالک رضی اللہ تعالی عنہ
انہاں کو بھی گناہ سرزد ہو گیا ہے، یہ بھی اللہ دے رسول دی عدالت چاہے اللہ رسول پاک کر دیو۔ آپ نے فرمایا جا تیرا دماغ ٹھیک ہے؟ پھر آیا دوسری دفعہ، اللہ رسول پاک کر دیو نا۔ آپ نے فرمایا کوئی نشہ نشہ تو نہیں کیتا؟ پھر چلا گیا، پھر تیسری دفعہ آیا، آقا فرماتے نے دا ذہنی توازن ٹھیک ہے؟ جی اللہ رسول ٹھیک ہے۔ فرمایا کہ اللہ رسول میں گناہ کر بیٹھا، پاک کر دیو۔ ہائے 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 ہائے، ماعز نو صحابہ نے پتھر مار مار کے رجم کیتا ہے، جان نکل گئی تے آقا علیہ السلام اپنے صحابہ جی بیٹھے نے، آقا فرماندے نے ماعز واسطے بخشش دی دعا کرو۔ کچھ صحابہ کچھ گلا کردے نے، کچھ تے جگاں دے پیر فرماندے نے لقد تاب توبۃ لو قسمت بین امتی لوسعتہم، فرمایا میرے صحابیوں میری امت دے بیشتر حصے پہ معاذ دی توبہ تقسیم کر دیتی جائے، اللہ میری امت دی چوتھے حصے نو معاذ دی توبہ دی وجہ تو جنت عطا کر دے گا۔ کتنی بڑی وہ توبہ اللہ نے قبول کی تھی۔